کلیاں بیٹھیاں ڈرامے وینائے، کلے بیٹھیاں مجرے وینائے، کلے بیٹھیاں چوہے کھیلنائے، کلے بیٹھیاں رب دیاں نافرمانیاں کرنائے، کلیاں بیٹھیاں رب دیاں بغاوتاں کرنے۔ اور فیصلہ بادیا تیری زندگی جندر کوئی جدہ بھی لمحہ آیا ہے، تینوں بیٹھیاں بیٹھیاں تینوں اپنے رب دیاں یاداں آئیاں ہون، تے رب نو یاد کر کے تیریاں کھاں دندراں سو آگے ہون۔ مدن پوریا فیصلہ بادیا اللہ دی قسم کدی رب دی تخلیق تے غور و فکر کر کے دنیا صبح لیا کر، کسے والے ایک انگلی کریں گا تیرے والے تین انگلیاں آنگیاں۔ اللہ اکبر اللہ، پہلے اپنے والے ویکھیا کر پھر لوگاں والے ویکھیا کر، تے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر، تے اللہ دے در تے آکے بیٹھ جایا کر۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا، أو كما قال الله تعالى في مقام آخر، الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار، ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار، ربنا إننا سمعنا مناديا للإيمان أن آمنوا بربكم فآمنا، ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار، ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد۔ در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف چکر، کر کرم دی بارش ہر کہتے، ساڈے سینے بغض تو صاف چکر، تے محروم نہ کر تو اپنی رحمت تو، محروم نہ کر تو اپنی رحمت تو، اج اپنی رحمت خاص چکر، اے سچ گئے اسی مجرم خاں، اے سچ گئے اسی مجرم خاں، پر تیرے بندے ہاں سانو معاف جا کر۔
ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو رمضان مبارک دے اس دوسرے خطبہ جمعہ دے اندر حاضری دا موقع عطا فرمایا۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا مال کے کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں، اللہ تعالیٰ اپنے بندے نال بڑی محبت کردہ ہے، بڑا پیار کردہ ہے۔ کائنات دے اندر ایسی کوئی ہستی نہیں جڑی انسان نال اتنا پیار کردی ہوئی جتنا پیار عرشاں والا رب اپنے بندے نال کردہ ہے۔ اور صحیح بخاری دی روایت ہے، رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے، ایک دن آپ علیہ السلام تشریف فرما، میرے پیغمبر علیہ السلام دے سامنے کچھ قیدی، انہاں قیدیاں دے اندر ایک عورت، اس عورت کا بچہ گم ہو گیا۔ یہ عورت اپنے بچے نو تلاش کر رہی ہے۔ نبی پاک علیہ السلام دیاں نظراں اس ماں تے پئیاں، آپ نے اس ماں دی ممتا ویکھی، آپ صحابہ وال مخاطب ہوئے، آپ فرماندے نے میرے صحابہ کیا یہ عورت اپنے بچے نو اگ دے اندر سٹنا برداشت کرے گی؟ صحابہ کہندے نے سونیا جڑی عورت اپنے بیٹے دی جدائی برداشت نہیں کر سکتی وہ اپنے بچے نو اگ دے اندر کیویں سٹنا برداشت کرے گی؟ نبی پاک علیہ السلام فرماندے نے جویں اے عورت اپنے بچے نال پیار کر دیے، عرشاں دا رب اے دے نالوں کئی حصے زیادہ اپنے بندے نال پیار کرتا ہے۔ اور رات انسان بے وفا ہے، رب تعالیٰ اپنے بندے دا قدردان ہے۔ اور جائیے کوئی بھی ایسا رشتہ جڑا بندے دا معزز محترم بندے نال پیار کرن والا، او دے سامنے بندہ روندا ہے، آنسو بہاندا ہے، اپنا دکھ درد سناندے، ایک وقت آندے او کوئی بندے دا رشتہ خون دا رشتہ بندے نو تانا دے دیندا ہے، فلاں موقع تے تو میرے سامنے آ کے رویا سی، فلاں موقع تے میرے سامنے آ کے آنسو بہائے سن، انہاں اکھاں دے اندروں نکل والے آنسوآں دے دنیا دے لوگ تانے دے دیندے نے، لیکن مینوں اللہ دی قسمیں جڑا بندہ اللہ دے سامنے رو پیندے، کائنات دا رب تانا بھی نہیں دیندا اور انہاں اکھاں دے اندروں نکل والے آنسوآں دا مول بھی پا چھڑدا۔ جتنا مرضی محبت کرن والا رشتہ، جتنا مرضی پیار کرن والا رشتہ، اس رشتے دے سامنے کئی دفعہ بندے دی اکھاں دے آنسو انہاں دی قدر و قیمت نہیں ہوندی، لیکن اللہ دے سامنے
مکھی دے پر دے برابر بھی بندے دی اکھ وچوں آنسو نکل آئے، رب اس آنسو دا بھی مل پا چھڑ دے، اس ایک پانی دے قطرے دا بھی مل پا چھڑ دے۔ اج دنیا واسطے ساڈا رونا، دنیا دی محبت دے اندر، دنیا دی دکان دے اندر، دنیا دے مکان دے اندر، دنیا دی چاہت دے اندر انسان روندے، کدی اللہ دی محبت دے اندر، کدی رب دے ڈر دے اندر رو کے ویکھتے صحیح اللہ دی قسم اے دے اندر لذت کیسی ہے، اے دے اندر سکون کیسا ہے، اے دے اندر سرور کیسا ہے۔ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر سورہ مریم دے اندر اپنے انبیاء دا تذکرہ فرمایا، اور نبیان دا تذکرہ کرن دے بعد اللہ تعالی نے کائنات دے لوگاں نو پیغام دیتا، اے جڑے میرے نبی سن اے بھی میرے سامنے میرے ڈر دی وجہ کر کے، میرے خوف دی وجہ کر کے روندے رہنے۔ آئیے بڑی توجہ دے نال، بڑی محبت دے نال، بڑے پیار دے نال اللہ دا قرآن سن دیا جانا اور ایمان تازہ کر دیا جانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین من ذریۃ آدم وممن حملنا مع نوح ومن ذریۃ ابراہیم واسرائیل وممن ہدینا واجتبینا اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا۔ فرمایا اللہ تعالیٰ دا جنہ لوگاں تے نام ہویا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین، اللہ دے انعام یافتہ نبی، اللہ دے پیارے نبی، من ذریۃ آدم، حضرت آدم علیہ السلام دی اولاد دے اندر، فرمایا وممن حملنا مع نوح ومن ذریۃ ابراہیم واسرائیل، جنہاں نو اللہ تعالیٰ نے حضرت نوح علیہ السلام دی کشتی تے سوار کیتا، انہاں تیرو اللہ تعالیٰ نے نبیاں نو پیدا کیتا، حضرت ابراہیم علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام، فرمایا وَمِمَّنْ خَدَيْنَا وَاجْتَبَيْنَا، اسی انہاں نو چنیا، انہاں دا انتخاب کیتا، انہاں نو ہدایت عطا کی تھی کہ میرے نبیان دی کفیت کی۔ اللہ فرماتے نے اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا۔ اس کائنات دے اندر سب تو افضل تے اعلیٰ ہستیاں نبیاں دیاں ہستیاں نے، معصوم ذات نبیاں دی ذات، گناہاں تو پاک ذات نبیاں دی ذات، لیکن اللہ دے نبی، اللہ دے پیارے، اللہ دے محبوب، رب دے چنیدہ پیغمبر اللہ دی آیتاں سن دے نے فرمایا خروا سجدا وبکیا، خروا سجدا وبکیا۔ رب دے پیغمبر جو رب دی آیتاں سن دے نے سجدیاں دے اندر پے کے رون لگ جاندے نے، انہاں دی اکھاں ڈل پیندیاں نے، ہائے او معصوم ہستیاں رب دی آیتاں سن کے رب دے سامنے سجدے دے اندر پے کے سجدے دے اندر گر کے رونا شروع کر دیندے نے، آنسو بگانا شروع کر دیندے نے۔ یہ نبیاں دی ذات ہے۔ نبیاں دے بعد اللہ تعالیٰ نے کچھ اور ہستیاں دا تذکرہ فرمایا،
آئیے اللہ دا قرآن سن دیا جانا ایمان تازہ کر دیا جانا اللہ فرماندے نے ان الذین اوتوا العلم من قبلہ اذا یتلی علیہم یخرون للاذقان سجدا ویقولون سبحان ربنا ان کان وعد ربنا لمفعولا ویخرون للاذقان یبکون ویزیدهم فرمایا وہ لوگ جنہاں نو اسی علم عطا کیتا صاحب علم لوگ علم والے لوگ علماء لوگ جنہاں نو اللہ تعالی علم دی دولت نال نوازے فرمایا انہاں دے سامنے تو ساڈیاں ایتاں پڑھیاں جاندیاں نے یخرون للاذقان سجدا یخرون للاذقان سجدا تھوڑیاں دے بال سجدے دے اندر بیٹھ جاندے نے تے کہندے کینے وا یقولون سبحان ربنا ساڈا رب پاکے ساڈا رب پاکے تے انکان وعد ربنا لمفعولا تے رب دے وعدے سچے نے رب اپنے وعدے پورے کرن والے تے اگلی آیت اللہ فرماندے نے ویخرون للاذقان ویخرون للاذقان یبکون ویزیدهم اہل علم دا تذکرہ ہو رہی ہے پہلے اللہ نے اپنے نبیوں دا تذکرہ فرمایا انہاں دے آنسوؤں دا تذکرہ فرمایا پھر اللہ تعالی نے عقل علم دا تذکرہ فرمایا پھر انہاں دے آنسوؤں دا تذکرہ فرمایا فرمائے ٹھوڑیاں دے بال سجدیاں دے اندر بیٹھ کے روندے نے اللہ دا قرآن سن کے اللہ دی آیتاں سن کے رب دے کولوں ڈردیاں اللہ فرماندے نے انما یخشی اللہ من عبادہ العلماء فرمایا اللہ دے بندیاں دے دروں سب تو زیادہ رب کولوں ڈرن والے علماء نے اگلے علم نے علم والے اس واسطے نبی پاک نے فرمایا العلماء ورثۃ الانبیاء علماء انبیاء دے وارث نے اللہ اکبر اللہ نبیاں دی وراثت درم و دینار نہیں بلکہ علم ہے نبیاں دی وراثت دنیا دیاں دولتاں نہیں بلکہ علم ہے اللہ اکبر دو ہستیاں دے تذکرے ہو گئے پہلے نمبر تے انبیاء اللہ دے سامنے رون والے دوسرے نمبر تے اہل علم رب دے کول سامنے رون والے نبی پاک نے صلوات و سلام دا فرمانے عالی شان صحیح بخاری میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت دے درو رب دے سامنے رون والیاں دی عظمت نو بیان کیتا انہاں قیمتی آنسواں دا تذکرہ میرے پیغمبر نے اپنی زبان نبوت وچوں کیتا اللہ نے اپنے قرآن پاک دے اندر بھی قیمتی آنسواں دا تذکرہ فرمایا نبی پاک نے اپنی زبان نبوت دے درو بھی قیمتی آنسواں دا تذکرہ فرمایا نبی پاک فرماندے نے ایسا بندہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ فرمایا ایسا بندہ کلیاں بیٹھیاں تنہائی دے اندر بیٹھیاں رب نو یاد کر کے رون لگ جاندا ہے ذکر اللہ خالیاں ففاضت عینا کلیاں بیٹھیاں فلماں وینائے کلیاں بیٹھیاں ڈرامے وینائے کلے بیٹھیاں مجرے وینائے کلے بیٹھیاں جوے کھیلنائے کلے بیٹھیاں رب دیاں نافرمانیاں کرنائے کلیاں بیٹھیاں رب دیاں
बगावतां करने ओए फैसला बादिया तेरी जिंदगी दे अंदर कोई जिदा भी लम्हा आया है तैनू बैठियां बैठियां तैनू अपने रब दियां यादां आईयां होण ते रब नू याद करके तेरियां अखां दे अंदर आंसू आ गए होण। अल्लाह को अकबर अल्लाह ने अपने कुरान पाक दे अंदर अपने प्यारे बंदियां दा तज़किरा फरमाया जेड़े कल्लियां बह के रब नू याद करके रोंदे रहिंदे ने, कदी कबर नू याद करके रोंदे ने, कदी अशर नू याद करके रोंदे ने, कदी मैदान माशर दियां सख्तियां नू याद करके रोंदे ने, कदी रब दे डर दी वजह करके रोंदे ने, कदी जहन्नम दियां सख्तियां दी वजह करके रोंदे ने, कदी भुल सुरात नू याद करके रोंदे ने, कदी हिसाब किताब दे वक्त नू याद करके रोंदे ने। अज बड़ियां चीज़ां तैनू याद ने, रब दा खौफ कोई नहीं, तैनू हशर याद कोई नहीं, तैनू मैदान माशर दियां सख्तियां याद कोई नहीं, जमीन दा तांबे की तरह तप जाना याद कोई नहीं, सूरज दा करीब आ जाना तेनू याद कोई नहीं, जहन्नम दियां खौल लागियां तेनू याद कोई नहीं, ते कबर दियां सियार रातां तेनू याद कोई नहीं, कबर दियां तनाइयां याद कोई नहीं। कदी याद करया करे ना चीज़ां नू ते रब दे सामने बैठ के कल्ला रो भी लिया कर। रमजान दियां रहमतां वालियां बरकतां वालियां शहादतां वालियां घड़ियां रब नू मनाण वालियां घड़ियां आईयां ने। कदी कलियां बह के रब दे सामने अखां दे अंदरों आंसू बहा ते सही ना, तेरी अख दे अंदरों आंसू दा कतरा बाप दे अंदर निकलेगा, अल्लाह तेरी जिंदगी दे सारे गुनाहां नू माफ कर छड़ेगा। अल्लाह फरमाते ने इल्ला मन ताबा व आमन व अमिला अमलन सालिहा व उलाइका युबद्दिलुल्लाहु सय्यातिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। फरमाया ऐसे मेरे बंदे जिहड़े अमल करते ने गुनाह हो गए ने ते मेरे दर ते आके अपनी गलतियां दियां माफियां मंगते ने, मेरे कोल तौबा करते ने, अपने गुनाहां ते नदामत दा इज़हार करते ने, शर्मिंदगी दा इज़हार करते ने, आंसू बगांदे ने। अल्लाह फरमांदे ने इन्हां मेरे बंदियां दा आना मेरे दर ते आके पैना आंसू बगाना मैनू एडा चंगा लगदे, इन्हां दियां अखां दे अंदरों आंसू निकलते ने, मैं इन्हां दे गुनाहां नू नेकियां दे अंदर तब्दील करके रख देना वा। अल्लाह को अकबर अल्लाह मेरे बरादर वक्त रमजान दियां रहमतां वालियां बरकतां वालियां शहादतां वालियां मगफरत वालियां बख्शिश वालियां घड़ियां आईयां ने। रज रज के रब दे सामने रोया कर, अल्लाह दी कसम जिंदगी दे बोझ हल्के हो जाणगे, गुनाहां दे बोझ हल्के हो जाणगे। आ जड़ियां पंडा सिर ते गुनाहां दियां चाई फिरना है, अल्लाह दी कसम इनू लाण वास्ते को बहुत ज्यादा कोशिश करने की जरूरत कोई नहीं, बस वुजू करके किते रात की तन्हाई दे अंदर अंधेरे के अंदर अल्लाह के सामने हाथ फैला के कहते सही है मेरे अल्लाह, मेरे माँ बाप सौ गए ने, मेरे भैणा भरा सौ गए ने, मेरे बीवी बच्चे मैनू नहीं वेंदे पे, मेरे सज्जन यार मैनू कोई नहीं वेंदे पे। अल्लाह जेड़े मैं गुनाह कीते ने मैनू पता है या तैनू पता है, अल्लाह मेरी जिंदगी के अंदर जड़े ऐब ने, मेरी जिंदगी के अंदर जड़ियां खतावां ने, इन्हां खतावां ते गुनाहां दा मालिका तैनू पता है या मैनू पता है। ते अज मैं रात दे घनेरे दे अंदर मालिका मैं अपने गुनाहां ते शर्मिंदा हो के तेरे कोलों माफी मंगना वा। मैनू रब दी कसम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा रब दे कोलों डरदियां रो पैंदा है अल्लाह ओदे ते जहन्नम दी अग नूं हराम कर देंदा है।
اللہ اکبر اللہ کدی آت سہی نا رب دے در تے بیت سہی نا کدی اکھ دندروں آنسو بہات سہی نا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ فرماندے نے میرے کو ڈر دیاں میری ایتاں سن کے رو پیندے نے میں انہاں دے خشوع دے اندر اضافہ کر دینا مطلب انہاں دی عبادت دے اندر لذت پیدا ہو جاندی ہے انہاں دے قیام دے اندر لذت پیدا ہو جاندی ہے انہاں دے رکوع دے اندر لذت پیدا ہو جاندی ہے انہاں دے سجدیاں دے اندر لذت پیدا ہو جاندی ہے آج ساڈیاں نمازاں بے سکون نے آج سانو نماز دے اندر سجدے دے اندر رکوع دے اندر قیام دے اندر سکون نہیں ملدا ایدی وجہ ہے کہ ساڈے دل پتھر ہو چکے نے اس دل نو نرم کر کے آنکھ دے اندروں آنسو بغا کے اللہ دے سامنے روویں گا اللہ تیری نماز دے اندر لذت پیدا کر دے گا اللہ تیری نماز دے اندر سکون پیدا کر دے گا نبی پاک نے فرمایا جڑا بندہ رب نو یاد کر کے رو پیندا ہے جس دن بڑیاں سختیاں ہون گیاں سورج قریب آ جائے گا زمین تپتی ہوئے گی رب دے سامنے اپنے قیمتی آنسو بغان والا اللہ تعالیٰ اس خوش نصیب نو اپنے عرش دا سایہ تا کر چھڑے گا اللہ کو اکبر لائے آنکھ دندروں آنسو نکل والے بڑے قیمتی آنسو نے اس آنسوان دی قدر تیرا پرا نہ کرے تے کوئی گل نہیں ان آنسوان دی قدر تیرا رشتہ دار نہ کرے تے کوئی گل نہیں ان آنسوان دی قدر تیرا باں بیلی تیرا سجن نہ کرے تے کوئی گل نہیں لیکن ان آنسوان دی قدر عرشاں والا رب ضرور کردا ہے ان آنسوان دی قدر عرشاں والا رب ضرور کردا ہے اللہ کو اکبر انداز بنا لے اپنی زندگی دا کوئی غلطی ہو جائے تے فوراً اللہ دے کولوں آ کے گناہاں دی معافی مانگ لیا کر اپنے گناہاں دی توبہ کر لیا کر اے بڑی سعادت دی بات ہے اے بڑی خوش نصیبی دی بات ہے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ اکبر اللہ آئیے نبی پاک نے الصلاۃ والسلام دا فرمان سماعت فرمانا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلاۃ والسلام دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات نے الصلاۃ والسلام نے فرمایا لا یلج النار رجل بکا من خشیت اللہ جڑا بندہ اللہ دے کولوں ڈردیاں رو پیندا ہے اللہ تعالیٰ نو جہنم دی اگ تو بچا لیندا ہے اللہ نو جہنم دی اگ تو آزاد کر دیندہ ہے دوسری حدیث رحمت کائنات نے الصلاۃ والسلام نے فرمایا ما من عبد مؤمن یخرج من عینیہ دم وان کان مثل الراس الذباب من خشیت اللہ نبی پاک فرماندے نے جتوں مومن بندے دی اکھ دندروں آنسو نکلدا ہے رب دی ڈر دی وجہ کر کے نکل دے میرے ول ویکھیا جے نبی پاک فرماندے نے جس مومن دے بندے دی اکھ دندروں آنسو نکل دے تے رب دے ڈر دی وجہ کر کے نکل دے اے آنسو پاویں مکھی دے پر دے برابر ہوئے نبی پاک فرماندے نے غرم اللہ علی النار اللہ دیتے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے رب دیتے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے جڑا بندہ رب دے ڈر دی وجہ کر کے روندا ہے رویا کر اللہ دے سامنے اپنے گناہاں تے نادم ہویا کر رب دے سامنے اپنے گناہاں تے پر اللہ دی قسمیں اللہ دے سامنے رب دے ڈر دی وجہ کر کے تے رب دے پیغمبر وی روندے رہنے اور میرے پیغمبر نے فرمایا میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صحابی بیان کر دینے وکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصلی وفی صدری کی عزیر کا عزیر المرجل من البکا نبی پاک فرماندے نبی پاک دے صحابہ فرماندے نے میرے پیغمبر نماز پڑھ دے تے نبی پاک دے نماز پڑھ دیاں نبی پاک دے سینے دندروں رون دیاں انجی آوازاں دیاں جویں ہانڈی چلے تے اوپر دی پئی ہوندی ہے میرے پیغمبر دے سینے دندروں انج رون دیاں آوازاں دیاں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے صحیح بخاری دی روایت ہے نبی پاک فرماتے ہیں یا امت محمد واللہ لو تعلمون ما اعلم لبکیتم کثیرا ولضحکتم قلیلا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں میری امت یا امت محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں میری امت واللہ مینوں اللہ دی قسم ہے میرے پیغمبر جدوں قسم اٹھایا کر دے بڑی وڈی گل کریا کر دے ویسے نبی پاک دی زبان دے اندروں نکلن والے الفاظ دا بڑا وزن ہے بڑی اہمیت ہے لیکن جدوں نبی پاک قسم اٹھاندے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بات تے زور دین واسطے سمجھان واسطے اے قسمیاں جملہ استعمال کر دے آپ فرماندے نے واللہ یا امت محمد واللہ لو تعلمون ما اعلم اے میری امت محمد جو میں جاننا وا اگر تسی جان لو مینوں اللہ دی قسم تسی رونا ودا دیو تے ہسنا کٹا دیو نبی پاک فرماندے نے جو مینوں پتہ ہے رب دے بارے جو مینوں پتہ ہے قبر دے بارے جو مینوں پتہ ہے حشر دے بارے اللہ نے نبی پاک نوں وحی دے ذریعے ساریاں باتاں دی خبر دتی ہے آپ فرماتے ہیں واللہ لو تعلمون ما اعلم جو میں جاننا وا اگر تانوں پتہ لگ جائے تے تسی رونا ودا دیو تے ہسنا ہسنا کم کر دیو رونا زیادہ کر دیو اللہ اکبر اللہ میرے پیغمبر دی ایک اور حدیث جدا مفہوم ہے نبی پاک فرماتے ہیں لو تعلمون ما اعلم جو میں جاننا وا اگر تسی جان لو تے تسی اپنے گھر چھڑ دیو اپنے بیوی بچے چھڑ دیو اپنی لذتاں چھڑ کے جنگلاں وال جا کے رب دے سامنے رو رو کے رب نو مناؤ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امت نو پیغام دیتا رب دے سامنے روندیاں رہنے اللہ دے سامنے آنسو بہاندیاں رہنے آئیے گرات اے جڑے آنسو نے انہاں آنسوؤں دی وجہ کر کے اللہ تعالیٰ اپنے بندیاں نو کامیابیاں عطا کردا ہے انہاں آنسوؤں دی وجہ کر کے اللہ اپنے بندیاں نو کامرانیاں عطا کردا ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ کو میرے پیغمبر دے کول آئے اے مدن پوری یادرا جا کے بیدار ہو کے نبی پاک دا فرمان سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ محبت پیار نال گوڑے چھڑ کے بیدار ہو کے ہوشیار ہو کے گج بج کے درود پاک پڑھو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ عنہ کو بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے کول عرض کیتی سونیا محبوبا مینوں دسو نا من نجا کامیابی دے اندر نجات کے سید دے اندر نبی پاک علیہ السلام نے 3 باتیں ارشاد فرمائیاں آپ فرماتے نے عام سے لسان کا اپنی زبان نو اپنے کنٹرول دے اندر رکھیا کر والی آسا کا بیتوں کا اپنے گھر دے اندر آ کر ایویں بلا وجہ کرو نہ نکلیا کر تے تیسرے نمبر تے میرے پیغمبر فرماتے نے واب کی علا خطیئتک واب کی علا خطیئتک
वेख ओए मेरे उकबा अगर कामयाबी चाहना है ते अपने गुनाहां ते रोया कर, अपनियां गलतियां नूं याद करके रोया कर। मैनू अल्लाह दी कसम अगर अज दा मुसलमान अपनियां गलतियां वेख करके अपनियां गलतियां ते रोण लग जाए ते चुगलियां छड्ड देवेगा, गीबतां छड्ड देवेगा, किसे दी इज्जत नूं उछालना छड्ड दे। अज जिहड़ी मजलिस दे अंदर बंदा कहंदा फलां इंजदा फलां इंजदा फलां इंजदा फलां दा किरदार इंजदा फलां दा किरदार इंजदा, ते जदों तू अपने गुनाहां वल वेखेंगा फिर लोग भुल जाणगे, तैनूं अपनी पै जाएगी। जदों बंदा अपने वल वेंदे फिर अल्लाह दी कसम लोग भुल जांदे ने। जदों बंदा अपनियां गलतियां वल वेंदा है अल्लाह लोगां नूं बंदा भुल जांदा है। ते याद रखना किसे वल एक उंगली करेगा तेरे वल 3 उंगलियां आणगियां। अल्लाह अकबर अल्लाह पहले अपने वल वेखिया कर फिर लोगां वल वेखिया कर, ते अपने गुनाहां नूं याद करके रोया कर, ते अल्लाह दे दर ते आके बैठ जाया कर। अल्लाह अकबर अल्लाह और अपने मालिक दे तरले करया कर क्या कर मेरे कोल ऐ ते अंबार अल्लाह तेरी सिफत गफ्फार सत्तार अल्लाह, मेरे कोल बदियां दे लखां खजाने तेरे कोल बख्शिश दे लखां बगाने, तेरी ठाट रहमती दी बदियां नू धोवे मेरे जे आसी क्यों बेआस होवे। गुनाहगार आजज़ हम बेकस बेचारा मगर तेरी रहमत दा मौला सहारा। कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। अल्लाह फरमाते ने मेरे बंदे अगर अपने जाना ते जुल्म कर बैठे गुनाह कर बैठा है ते मेरी रहमत तो मायूस नहीं होना। अल्लाह तेरी रहमत दे उम्मीदवार बन के अल्लाह तेरी रहमत दे तलबगार बन के दुआ करने आ। साडे कोल ऐबां ते अंबार अल्लाह तेरी सिफत गफ्फार सत्तार अल्लाह, मेरे कोल बदियां ते लखां खजाने तेरे कोल बख्शिश ते लखां बगाने, तेरी ठाट रहमती दी बदियां नू धोवे मेरे जी आया सी क्यों बेआस होए। गुनाहगार आजज़ी हम बेकस बेचारा मगर तेरी रहमत मौला सहारा। इलाही परेशानियां दूर कर दे, कह दो आमीन। अल्लाह इस पूरे मजमे के अंदर जितने मेरे बुजुर्ग आए जितने मेरे जवान आए जिन्नियां मेरियां मावां बहनां आईयां अल्लाह दुखी ने ते दुख दूर फरमा। अल्लाह परेशान ने ते परेशानियां आसानियां दे अंदर तब्दील फरमा। अल्लाह कई बे औलाद ने ये भी बड़ा वड्डा दुख है औलादा अता फरमा। या अल्लाह कई बीमार ने शिफावां अता फरमा, कई मकरूज ने अल्लाह कर्जे उतार दे। अल्लाह कईयां नूं घरां दीयां परेशानियां ने घेर ले आए, दुनिया दे मामलात ने दुखी कर दिता है। इलाही परेशानियां दूर कर दे, गमां दे पहाड़ां नू काबूर कर दे। इलाही तू अपनी रहीमी दा सदका अपनी बुजुर्गी करीमी दा सदका इलाही तू अपनी मेरे पैगंबर ने फरमाया जदों बंदा रब दे कोलों रब दियां सिफतां नाल दुआ कर दे अल्लाह अपने बंदे दियां दुआवां नू रद्द नहीं करदा।
اللہ دے سامنے ہاتھ پھیلا کے دعا کریا کر رب دے سونے سونے ناماں دا تذکرہ کریا کر رب دیاں سونیاں سونیاں صفتاں دا تذکرہ کر کے کیا کر الہی تو اپنی رحیمی دا صدقہ اپنی بزرگی کریمی دا صدقہ الہی میں ہر ویلے تیرے دوارے تو منگا اللہ میں ہر ویلے تیرے دوارے تو منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا تے ہر ویلے میں گو کرا میں دعا ہر ویلے اللہ اے گو کرا میں دعا قیامت نو قصدا میں جنت نو جاواں اللہ اکبر اللہ آئیے میرے برادر میرے محترم رب دے در تے آکے کدیاں صبح تے سینا رب دے بوے تے بیت سینا اللہ تعالیٰ کیویں تیرے آنسوؤں دا مول پائے گا اللہ حضرت ساخل بن راویہ رحمہ اللہ تعالیٰ فرماندے نے ایک دن میں سیدنا حضرت سفیان بن عیینہ صاحب کہہ دو رحمت اللہ علیہ سفیان بن عیینہ اللہ رحمہ اللہ تعالیٰ دے کول بیٹھا میں عرض کر سفیان جی تسی ویکھیاں نہیں حضرت فضیل بن عیاد بڑی قیمتی گل جے فیصلہ بادیو مدن پوریو پورے خطبہ جمعہ دا انج سمجھو نچے اوڑے نہ جملیاں دے اندر بڑی گہرائی دی گل ہے بڑی سمجھن والی گل ہے حضرت سفیان بن عیینہ رحمہ اللہ نو حضرت ساخل بن راویہ رحمہ اللہ بیان کر دینے میں کیا تسی ویندے نہیں سفیان جی حضرت فضیل بن عیاد ہر وقت روندے ہی رہندے نے انہاں دی اکھاں وچوں آنسو ختم ہی نہیں ہوندے انہاں دی اکھاں اندروں آنسو مکدے ہی نہیں جان دے جنا فضیل بن عیاد کون ہے یہ اپنے وقت دا بہت بڑا ڈکیٹ ہے اپنے وقت دا بہت بڑا ڈاکو ہے تے ایک دن ڈکیٹی کر نکلی ہے ایک گھر کے اندر داخل ہویا ہے تے اس گھر کے اندر اللہ دا قرآن پڑھیا جا رہی ہے تے قرآن پڑھ والا قرآن پڑھ دے الم یعنی الذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا مومناتے حالے تک وقت نہیں آیا کہ رب دے ڈر دی وجہ کر کے اللہ دے ذکر دی وجہ کر کے انہاں دے دل کام جان اللہ دے ذکر دی وجہ کر کے انہاں دے دل ڈر جان اللہ کو اکبر اللہ بس قرآن دی آیت سنیے ڈکیٹیاں چھڑ دیتیاں نے وقت دے محدث دے تہجد گزار اللہ دے ولی بن گئے نے حضرت ساحل فرمان دے نے میں سفیان بن عیینہ رحمہ اللہ تعالیٰ نو پوچھیا حضرت ہی ویندے نہیں فضیل روندے ہی رہندے نے انہاں دی اکھاں وچوں آنسو نہیں مکدے انہاں دی اکھاں تو آنسو نہیں ختم ہوندے حضرت سفیان بن عیینہ رحمہ اللہ فرماندے نے اذا فرغ القلب نادیت العینان اوے ساگل جدوں بندے دے گناہ بندے دے دل نو زخمی کر دیندے نے پھر اکھاں روندیاں رہندیاں نے جدوں بندے دے گناہ بندے دے دل نو زخمی کر دیندے نے پھر بندے دی اکھاں روندیاں رہندیاں نے پھر بندے دی اکھاں دے آنسو نہیں ختم ہوندے میرے برادر اپنے گناہاں ول دھیان کریا کر اپنے آنسواں تے اپنے آنسو رب دے سامنے بہایا کر رب ویکھ تیرے آنسواں دا مل کیویں پاندا اے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا میں ایک پیغام دینا چاہنا اے آنسوؤں والا موضوع چھیڑن دی وجہ کی ہے اے آنسوؤں والا موضوع رکھن دی وجہ کی ہے کئی بندے کہندے نے جی رمضان آندا ہے رل دے ملدے ہر سال ہو کوئی جمعے پڑھاندے رہندے ہو دسو رمضان دے اندر آنسوؤں دا ذکر نہ کریے تے اور کیا کریے رمضان دے اندر قرآن دی عظمت دی گل نہ
نہ کریے تے اور کی کریے رمضان دے اندر رحمت دی گل نہ کریے تے اور کیا کریے رمضان دے اندر روزے دی فضیلت نہ بیان کریے تے اور کیا کریے رمضان دے اندر غزوہ بدر دا تذکرہ نہ کیتا جائے تے کی کیتا جائے رمضان دے اندر سیرت علی نہ بیان کیتی جائے تے اور کیا کیتا جائے رمضان دے اندر سیرت امی عائشہ دا ذکر نہ ہوئے تے اور کیا کیتا جائے رمضان دے اندر جنتیاں نعمتاں دا تذکرہ نہ کیتا جائے تے کی کیتا جائے اللہ کیونکہ رمضان دا مہینہ رحمتاں دا مہینہ رمضان دا مہینہ قرآن دے نزول دا مہینہ رمضان دا مہینہ توبہ دا مہینہ رمضان دا مہینہ بخشش دا مہینہ رمضان دا مہینہ جہنم تو آزادی دا مہینہ جنت داخلے دا مہینہ رمضان دا مہینہ جدے اندر غزوہ بدر ہوئے رمضان دا مہینہ اور جدے اندر کائنات دے لوگ عائشہ رضی اللہ عنہا دی وفات ہوئی ہے رمضان دا مہینہ جدے اندر سیدنا حضرت علی دے تذکرے نے اے رمضان دا مہینہ ہے کہ اللہ رمضان دے مہینے دے اندر جڑے بندے نیکیاں کرتے نے روزے رکھتے نے اللہ انہاں نوں معاف کر کے جنت دے باغ و بہار عطا کردا ہے اللہ اکبر اللہ آئیے تو جو کر دیا جانا غور کر دیا جانا ہے آنسواں والا موضوع قیمتیاں آنسواں والا موضوع یہ دے رکھن دی وجہ کے آگے بیان کرن دی وجہ کے آگے اللہ فرماتے نے توبو الاللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون فرمایا توبہ کرو سارے تے سارے تاکہ تواڈے تے رحم کیتا جائے تواڈے تے رحم کیتا جائے اور مفسرین لکھتے نے جیڑا بھی گناہ ہوئے اودے تو توبہ کرنی جڑا بھی کبیرہ گناہ ہوئے ہو دے تو توبہ کرنی ضروری ہے جنی دیر تک بندہ اپنے گناہ دی رب کو توبہ نہیں کردا رب معاف کردا بولو کدی سوچیا زندگی دے اندر کنیاں غلطیاں کیتیاں نے تے انہاں دی توبہ بھی نہیں کیتی کئی ایسیاں غلطیاں نے ایسیاں بڑیاں بڑیاں غلطیاں تے اسی کدی سوچیا ہی نہیں کہ انہاں گناہاں دی رب کو معافی مانگ لئیے کدی نہیں سوچیا اللہ فرماتے نے توبو الاللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون فرمایا توبہ کرو سارے تے سارے کرو تاکہ تانوں کامیابی مل جائے تاکہ تانوں کامیابی مل جائے آئیے رات کچھ واقعات سامنے رکھنا چاہنا توبہ دے حوالے نال اس تو پہلا میں قرآن پاک دا ایک مقام تواڈے سامنے تلاوت کراں جڑے اللہ والے نے کدی بھی کسے بھی مرحلے دے اندر اپنے رب نو بھول دے اپنے رب نو نہیں بھول دے توجہ کرنا غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا نبئ عبادی انی انا الغفور الرحیم فرمایا سونیا میرے بندیاں نو خبر دے دیو میں تواڈا رب مہربان بخشن والا غفور الرحیم اللہ کو اکبر جڑا مومن بندہ ہے اللہ دی قسم کدی نصیحت سن کے رو پیندا ہے جڑا مومن بندہ ہے کدی رب دی طرف رجوع کر کے رو پیندا ہے جڑا مومن بندہ ہے کدی نفل و نوافل پڑھ کے رو پیندا ہے جڑا مومن بندہ ہے کدی رب دیاں بے نیازیاں ویکھ کے رو پیندا ہے جڑا مومن بندہ ہے کدی اپنے گناہاں نو یاد کر کے رو پیندا ہے جڑا مومن بندہ ہے کدی آخرت نو یاد کر کے رو پیندا ہے کدی قبر دی تنہائی نو یاد کر کے رو پیندا ہے کدی حشر دیاں گول لاکیاں نو یاد کر کے رو پیندا ہے کدی اللہ دے ڈر دی وجہ کر کے رو پیندا ہے اے اللہ تعالیٰ نے سورہ آل عمران دے آخری رکوع دے اندر اپنے پیاریاں دا تذکرہ کر دیاں فرمایا اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما
ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا انك من تدخل النار فقد اخزيته وما للظالمين من انصار ربنا اننا سمعنا مناديا ينادي للإيمان ان آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد فرمایا جڑے اللہ والے نے اللہ دا ذکر کر دینے الذین یذکرون اللہ دا رب نو یاد کر دینے قیامن کدی کھڑیاں ہو کے وقعودن کدی بہ کے وعلا جنوبہم کدی پہلوان دے بل فرمایا وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ مدن پوریا فیصلہ بادیا اللہ دی قسم کدی رب دی تخلیق دے غور و فکر کر کے دنیا صبح لیا کر کدی تیری زندگی دے اندر اے جڑیاں رب نے تیرے تے نعمتاں کیتیاں نے نعمات کیتے نے انہاں وال دھیان کر کے تیریاں کھانا سوا جان اے اللہ والے رب دی تخلیق تے غور کر دینے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا بَاطِلًا نالے رب تخلیق نو میں دینے تے نالے کہندے نے اللہ سونیا تو زمین دے اندر کوئی بھی بیکار چیز نہیں پیدا کیتی تے اسی اس بات دا اقرار کرنے ہیں سبحانکا اللہ تو پاک فاقینا عذاب النار اللہ سانو اگ تو بچا لئی اللہ سانو اگ تو بچا لئی رب دی تخلیق تے غور کر دینے تے کہندے کی نے ربنا انکا من تدخل النار فقد اخزیتا اللہ جی میں ساڑھے تو پہلا لوگاں نو رسوا کیتائی اللہ جہنم دے اندر داخل کیتائی اللہ انہاں دا کوئی مددگار کوئی نہیں اللہ انہاں رسوا کر دیتائی انہاں دا مددگار کوئی نہیں تے اسی کہنے ہیں جڑا پیغام ساڑھے تک پہنچی آئے تیرے پیغام پہنچان والیاں دی ذریعے اساں پیغام سن کے کہنے ہیں ربنا فاغفر لنا ربنا فاغفر لنا ذنوبنا اللہ سونیا سانو معاف کر دے ساڑے گناہاں نو معاف کر دے وکفر عنا سیئاتنا اللہ ساڑے گناہاں تو درگزر کر دے وتوفنا مع الابرار اللہ نیکاں دے نال سانو موت عطا کر دے نیکاں دے نال سانو موت عطا کر دے اور نیکی والی موت بڑی وڈی موت ہویا کر دیئے نیکی دی موت بڑی سعادت دی موت ہویا کر دیئے بڑے بڑے دنیا تو جا رہنے کوئی شراب پی کے مر جاندہ ہے کوئی جوا کھیل کے مر جاندہ ہے کوئی فلم ویک کے مر جاندہ ہے کوئی ڈرامہ ویک کے مر جاندہ ہے پر نیکی دی موت بڑی سعادت دی موت جے اللہ نیکاں والی موت عطا فرمائے پچھلے دنوں ساڑھے بھائی میاں کامران صاحب تشریف فرمانے انہاں تے بڑے بھائی فوت ہوئے نے سحری دا وقت دے آوی اٹھے نے تے بچیاں نو اٹھایا ہے وضو کر کے مسلے تے بہ گئے نے اللہ وقت اللہ تے اج بچی سحری لے کے آئیے باپ نو اٹھائے تے باپ سجدے دی حالت دے اندر اللہ نو پیارا ہو گیا اللہ اکبر وتوفنا مع الابرار وتوفنا مع الابرار مر ہر کسے نے جانا ہے دنیا تو ہر کسے نے چلا جانا ہے دعا کریا کر اللہ نیکاں والی موت عطا کر دے
اللہ نیکاں والی موت عطا کر دیتے موت نو یاد رکھی بندیا اوہ بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبران دی اس کالی رات نو پہچان لے بندیا تو اپنی جنہ نال ٹوری داسے تو کی تانی کے قبران لے چلے تینو جانجی بن کے جنہ نال ٹوری داسے تو ہک تانی کے قبران لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی دلا کے ادار تیرا تیرے یار چلنی اللہ کے ادار تیرا تیرے یار چلنی مٹی دیاں بکاں تیرے اتے پا کے چلنی تیری اے اوقات میری اے اوقات اوقات نو پہچان لے بندیا تو اپنی تے سجنا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں سجنا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے بندے آپ اپنی اوقات نو پہچان لے تے پھر پچھوں تینو کسے یاد بھی نہیں کرنا پھر تینو پچھوں کسے یاد بھی نہیں کرنا سجنا او تیری آئی کسے بھی نہیں مرنا موت دی انوکھی وار دات نو پہچان لے بندے آتوں اپنی ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار اے جڑے مومن نے اللہ والے نے رب کو رو رو کر کے دعاواں کر دینے اللہ جڑیاں غلطیاں ہو گیاں جڑیاں خطاواں ہو گیاں معاف کر دیتے اللہ نیکاں والی موت عطا کر دے کہہ دیو آمین اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا آخری باتاں اختتام والی بات لے کے جاواں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا فرمایا جس بندے کو برے عمل ہو گئے نے غلطیاں ہو گیا نے پھر اللہ دے در تے آ جاندا ہے جدوں بھی آندا ہے رب کولوں آ کے معافی منگدا ہے رب کولوں جدوں بھی معافی منگدا ہے اللہ نو غفور رحیم پائے گا بخشن والا پائے گا اللہ اکبر اللہ سیدنا جعفر بن یرکان رحمہ اللہ تعالی بیان کر دینے حضرت سلمان فارسی سب کہہ دو رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے سن مینوں
तीन बातां ते हासा आंदा है ते तिन्नां बातां ते मैनू रोना बड़ा आंदा है। तेड़ियां तीन बातां जिन्हां ते हज़रत सलमान फारसी हसिया करदे फरमाए ओ बंदा जेड़ा बंदा दुनिया दे बारे पुर उम्मीद है लेकिन मौत ओदा पिछा करदी पई है मैनू उस इंसान ते हंसी आंदी है। दूसरे नंबर ते फरमांदे ने ओ बंदा जेड़ा अपने मौला नू भुलाई फिरदा है लेकिन अल्लाह ने ओनू कदी नहीं भुलाया उस बंदे ते भी मैनू हंसी आंदी है। और तीसरे नंबर ते फरमांदे ने अल्लाह को अकबर तो जो कर दिया जाना गौर कर दिया जाना हज़रत सलमान फारसी रज़ी अल्लाह ताला को फरमांदे ने मैनू उस बंदे ते भी हंसी आंदी है जेड़ा कह के लगा लगा के हसदा है हालां ओनू पता नहीं ओने अपने रब नू नाराज कीता है या राजी कीता है। इन्हां तिन्नां बंदियां ते मैनू हंसी आंदी है ते फरमांदे ने मैनू तीन बातां ते रोना आंदा है नबी पाक दे यारां दी जुदाई ते मैनू मरोना बड़ा आंदा है। नबी पाक दे यारां दे विछोड़े ते मैनू रोना बंदा बड़ा आंदा है। ते दूसरे नंबर ते सकराते मौत दा जदों मेरे ज़हन दे अंदर ख्याल आंदा है ते मैनू रोना आ जांदा है। ते तीसरे नंबर ते जदों क़यामत दा दिन होएगा अल्लाह दे सामने खड़ा होना पैना है ये वक्त याद आंदा है ते मैनू रोना आ जांदा है। हालां सलमान फारसी ने जिन्ना अल्लाह दी कसम इस्लाम दी खातर अपनी बादशाहां वाली जिंदगी छड्डी है। सलमान फारसी ने जिहड़े महल्ला दे अंदर पढ़न वाले दीन इस्लाम दी खातर नौकरियां करन ते मजबूर हो गए ने गुलाम बन गए ने अल्लाह को अकबर लेकिन हज़रत सलमान दा रब दे बारे अपने दिल दे अंदर डर किन्ना है खौफ किन्ना है वे हस्तियां ने जिन्हां दे बारे कुरान ने ऐलान कर दिता रज़ी अल्लाह अन्हुम व रसूलन ए हस्तियां ने जिन्हां दियां कोठियां ते बंगले जनतां दे अंदर तैयार हो चुके ने लेकिन इन्हां दे दिल दे अंदर रब दा डर इन्ना है रब दा खौफ इन्ना है। फरमांदे ने जो सकराते मौत दा ज़हन विच आंदा है ते मैनू रोना आ जांदा है जदों मैदाने हशर दा वक्त याद आंदा है जदों अल्लाह दे सामने खड़ा होना है। ओए फैसला बादिया ए वक्त हर ते आना है हर बंदे ने रब दे सामने पेश होना है जो दुनिया ते करदा रहा क़यामत वाले दिन ओदा हिसाब देना पैना है। अपनी जिंदगी वाल गौर कर अपनी जिंदगी ते ध्यान कर क्या तू रब दे सामने खड़ा हो सकना है। कदी तेरे दिमाग के अंदर बात आई होए कि मैं अल्लाह दे सामने जावांगा ते केड़ा चेहरा लेके जावांगा किस मुंह नाल रब दे सामने जावांगा। आ मेरे बरादर उस दिन तो पहला अख दे अंदरों आंसू बहा लै रब दे सामने आके रो पे अपने गुनाहां दी माफी मंग लै। कुरान कहंदा वा यखिरूना लिल अज़कानी व यखिरूना लिल अज़कानी यबकूना व यज़ीदुहुम खुशूआ। अल्लाह को अकबर ला ऐ रब दे सामने रोना आंसू बगाना ए बंदे दी नमाज दी लज्जत वधा देंदा है खुशू खुजू वधा देंदा है। आइए करा तो दो चार कुरान पाक दी आयतां पढ़ा के दो हदीसां सुनावां गल मुकावां। अल्लाह फरमांदे ने वा अम्मा मन खाफा मकाम रब्बिही व नखन नफ्सानिल हवा व इन्नल जन्नता हियल मावा। बंदा रब दे सामने खड़ा होने तो डर गया ते अपनी ख्वाहिशात नू नहीं अपनी ख्वाहिशात दियां नहीं मनिया अपनी ख्वाहिशात दियां पैरवियां नहीं कीतियां। इहदे वास्ते अल्लाह ने जन्नत दे अंदर ठिकाना बनाए। ते दूसरे मुकाम ते अल्लाह फरमांदे ने वाली मन खाफा मकाम रब्बी जन्नता जेड़ा बंदा रब दे सामने खड़ा होन तो डर गया रब दे सामने खड़ा होन तो डर गया ओदे वास्ते दोरियां जनता ने दो जनता ने इन्हां दोवां जनता दी तशरीह मेरे पैगंबर ने बुखारी पाक के अंदर फरमाई। नबी पाक फरमांदे ने एक बाग ऐसा है जिदे अंदर हर किस्म दियां जड़ियां चीज़ां ने ओ चांदी दियां ने। अल्लाह को अकबर एक जन्नत दा बाग ऐसा है जिदे अंदर हर किस्म दियां चीज़ां सोने दियां ने। ते जेड़ा बंदा
रब दे कोलों डर गया जिथे अख दे अंदरों आंसू आ गया वाली मन खापा रब्बी ही जन्नतान अल्लाह को अकबर फरमाया दे वास्ते दूरियां जनता ने जड़ा रब दे कोल डर के रो पिया और अगे रहमत कायनात ने सलातो व सलाम ने फरमाया ऐनानी ला तमस्सुहुमुन नार नबी पाक ने सलातो व सलाम फरमाते ने दो बंदियां ते दो अखां ते मेरे वल वेखिया ने रहमत कायनात ये काम नहीं ठीक है अल्लाह तुहानू ज़ाया खैर दे तुहाडी मोहब्बत कबूल फरमाए लेकिन ये सिलसिला ठीक नहीं ये किताब सुन्नत दे मुनाफी अल्लाह इन्हां नू ज़ाया खैर अता फरमाए आइए तवज्जो करना हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि मोहब्बत प्यार नदरूद पाक पढ़ो जनाब मुहम्मद अल्लाह मैनू तुहानू माफ फरमाए अल्लाह साड़ियां गलतियां तो दरगुजर फरमाए अल्लाहुम्मा तहिरनी मिनन निफाक व ऐनी मिनर रिया अल्लाह तवज्जो करना रहमत कायनात हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने फरमाया ऐनानी ला तमस्सुहुमुन नार दो अखां नू जहन्नम दी अग नहीं छुएगी एक ओ अख है जिहड़ी अल्लाह दे राह दे अंदर पहरा देंदी रहिंदी है ते दूसरी ओ अख ऐनुम बकत मिन खशियतिल्लाह जिहड़ी अख अल्लाह दे डर दी वजह करके रोंदी रहिंदी है उस अख नू जहन्नम दी अग नहीं छुएगी अल्लाह को अकबर मेरे बरादर मेरे मोहतरम अपनी जिंदगी दे अंदर अपने गुनाहों ते गौर करके कदी रो लिया कर आखिरी गल करना चाहना गल मुकाना चाहना मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी सैयदना फारूक आजम रजी अल्लाह ताला हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह ताला यार कोई उमर को छोटी हस्ती नहीं उमर होए जिदे वास्ते नबूवत वाली दुआन ने दुआवां मंगियां ने उमर ने जिन्हां वास्ते नबूवत वाले हाथ उठे ने आप फरमाते ने अल्लाहुम्मा आइसल इस्लाम बे उमर इब्न खत्ताब अल्लाह इस्लाम नू इज्जत देनी है ते उमर अता कर दे उमर ने जिन्हां दे बारे नबूवत वाली जुबान ने कहा उमर मैं अपनी अखां नाल जन्नत दे अंदर तेरा सोने दा महल वेख आया वा उमरों ने जिन्हां दे बारे नबूवत वाली जुबान ने मुतअद्दिद बार जन्नत दीयां गारंटियां दित्तियां ने उमरों ने जेड़े जमीन ते मशवरा देंदे ने आसमान वाला रब कुरान पाक नाज़िल कर देंदा है उमरों ने जिस रस्ते ते चलदे ने ओ रस्ता शैतान भी छड़ देंदा है ते हज़रत उमर रज़ी अल्लाह तआला दी कफियत की है हाय असी ते गुनाहां दे भरे होए असी ते गलतियां दे भरे होए साडे ते दामन दे अंदर खतावां ही खतावां ने साडे ते दामन दे अंदर गलतियां ही गलतियां ने ओ हस्तियां जिन्हां नू नबूवत वाली जुबान ने मंगया हज़रत उमर रज़ी अल्लाह तआला को जदों कुरान पाक दी है आया मुबारका पढ़ दे वा इन तुबदू मा फी अनफुसिकुम औ तुखफू युहासिबुकुम बिल्लाह वा इन तुबदू मा फी अनफुसिकुम औ तुखफू युहासिबुकुम बिल्लाह जो तुहाडे दिलां दे अंदर है या जो तुसी ज़ाहिर कर दियो अल्लाह ताला ने तुहाडे कोलों हिसाब जरूर लेना है अल्लाह ने तुहाडे कोलों हिसाब जरूर लेना है मैनू अल्लाह दी कसम से आपा बयान कर देन मुसन्नफ इब्ने अबी शैबा दी रिवायत है हज़रत उमर कुरान दी आयत पढ़ दे ते रो रो करके हिजकियां लैन लग जांदे अल्लाह को अकबर जिन्हां वास्ते जन्नत दीयां कोठियां तैयार ने जिन्हां वास्ते जन्नत दे बंगले तैयार ने जिन्हां वास्ते जन्नत दे बागो बहार तैयार ने और रब दे सामने खड़ा होण तो डरदे सन मुसलमाना तू क्यों नहीं डरदा आजा अल्लाह दे कोलों अपने गुनाहां दी माफी मंगया कर और दुआ करया कर मंगदा दुआवां रब्बा माफ कर दे सब माफ कर दे मैं मंगदा दुआवां रब्बा माफ कर दे सब माफ
کر دے ربا معاف کر دے کردا صداواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے آنسو بغا کے دامن پہ لا کے آنسو بغا کے دامن پہ لا کے منگدا میں معافی تیرے در تے آ کے رات کو 2:30 بجے دا ٹائم سی میں جمعے دی تیاری کر رہا سا ایویں اللہ نے کرم کیتا تے میں 2-3 جملے لکھ دیتے اللہ اکبر منگدا دعاواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے کردا صداواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے آنسو بغا کے من پھیلا کے منگدا میں معافی تیرے در تے آ کے ترلے میں پاواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے منگدا دعاواں جنہ دا دل کر دے اللہ معاف کر دے رب نال محبت نال پڑھو نا منگدا دعاواں ربا منگدا دعاواں ربا منگدا دعاواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے کردا صداواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے خطاواں تو توبہ میں کردا ہاں مولا خطاواں تو توبہ میں کردا ہاں مولا سب تینوں پتا ہے نہیں کوئی اولا بخش دے خطاواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے تیرا غم مجرم تیرا سوالی تیرا غم مجرم تیرا سوالی آیا تیرے در تے نہ موڑی تو خالی تیرا غم مجرم تیرا سوالی آیا گا در تیرے تے موڑی نہ خالی کردا التجاواں ربا معاف کر دے سب معاف کر دے ربا معاف کر دے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا کرو اللہ اپنی رحمت دنال اپنے سامنے رون دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات زندگی دا ایک ہوئی اساس ہے دنیا تو چلا جانا ہے اگر اپنے گناہاں دنیا تے بخشوا لیا یقیناً قبر دے معاملات بھی آسان ہو جان گے حشر دے معاملات بھی آسان ہو جان گے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین